تے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمین دیں میرے غلاموں اللہ سے کو اے داہ دہاڑے لاٹھے محبوب ہے فرمائنے باقی دہاڑے میں جی سوڑے عمل کریں دو لیکن انہیں داہ دہاڑے میں جتنی چنگے عمل کریں دو اے میرے اللہ کو لاٹھے محبوب لاٹھے پسند ام المومنین سیدہ پاک بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمی دیئے جو سونے نبی سیدہ ایک صحابی ہوئے تے اون دی عادت تھی جڈا اللہ سید ذوالحج شریف دا چاندر لکھے دا اس صحابی وال روزے رکھن شروع کر دے نمازاں پہلے بھی پڑھتا ہی مہینے میں زیادی پابندی کرنا تے میرے آقا کریم کو جو پتہ لگے میرے سونے نبی کو صدوایا حضور رلے بنایا فرمائنے 10 صحابیہ ای مہینے دے روزے کیوں رکھیں مسلمانوں ای مہینے دے روزے نفلی روزے واسطے اجازت ہے نہ رکھو تا گناہ کہیں اگر رکھو تو ثواب دگنا مل پوندے حضور سے پوچھے صحابیہ ای مہینے دے وچ روزے کیوں رکھیں ادھے بنا کریمہ اے ایام حج صحیح حج دے دہاڑن حاجی حضرات اپنا وطن چھوڑے دن صحیح اللہ دے گھر دی حاضری دے دن کعبے دا طواف ون کریں دن صحیح اے حج دے دہاڑے جو ہیں وہ اتھا روزے رکھیں دن ماں اتھا روزے رکھیں دا وہ اتھا نمازہ ادا کریں دن ماں اتھا نمازہ ادا کریں دا ادا جڑا روزے رکھی جوے سن جڑا حاجیں دے رلے میرے ہاتھی اٹھی جوے سن میرے سارے گناہ مٹی جوے سن رب رسول دا میرے نال بنی جوے سن میرے آقا کریم فرمائنے صحابیات تے گلک مبارک ہوئے صحیح چاندی مبارک فرمائنے پہلی ذوالحج کنولا 7 ذوالحج تک جتنی روزے رکھے سے ایک روزے دے بدلے وڈے انعام پیسے یا رسول اللہ کرم فرماؤ اوہ سارے انعام ساکھوڑ سو فرمائنے میرا غلامہ پہلی ذوالحج کنولا 7 ذوالحج تک جتنی روزے رکھیں دی عرشے والا رب کرم کریں دے ایک روزے دے بدلے 100 گھوڑا مجاہدین کو دیوانڈا ثواب دے دے 100 اٹھ قربان کرنڈا ثواب دے دے 100 غلام آزاد کرنڈا ثواب دے دے مسلمانوں کے جتنی بڑا انعام ہے روزہ رکھو ایک تے انعام اتنی یارو ہونا دیکھوں جو گھوڑے کوئی سوکھے لب بندے میاں اٹھ کوئی سستے مل دیں یا غلام کوئی سوکھے آزاد تھی دیں مسلمانوں ایجی میں آج جانوار وک دیں پہلے دور دے وچ بندے وک دے ہن بلا جدا مول گھن گنے نا انہیں دا چھٹا مشکل ہوندہ تے سرکار فرمائے میرے غلاموں جیڑا کہیں غلام کو آزاد کرے سے اللہ کو جہنم دی بھاگ کرو چھٹکارا دے سے یارو جڑا ایک غلام کو چھڑواوے اتا اتنی انعام پاوے تے جڑا 100 چھڑواوے اندھے نال کون مقابلہ پاوے سرکار فرمیندن پہلی کنولا 7 ذوالحج تک 100 گھوڑا مجاہدین کو دیوانڈا ثوابی 100 اٹھ قربان کرنڈا ثوابی 100 غلام آزاد کرنڈا ثوابی جڑا رب 8ویں دانی علی سے تیڑا ثواب والمت داوے سے یا رسول اللہ 8 ذوالحج دا جڑا روزہ رکھے سے عرشی والا رب کیا انعام کڑے سے فرمائنے پہلے 100 دا ثواب جڑا 8 ذوالحج دا روزہ رکھے سے اللہ کو 100 گھوڑا 1000 گھوڑا مجاہدین کو دیوانڈا ثواب دے سے 1000 اٹھ قربان کرنڈا ثواب دے سے
साल रोजे रखण दा सवाब नहीं दे यारो दिहाड़ा है के लेकिन सरकार फरमाने एक साल पहला एक पिछला फरमाने इजरा नावी ज़िलहज हज वाले नींद रोजे रखण लाए एक 2 साल रोजे रखण दा सवाब यारो ईमान न लखवा इनाम है या कहना लेकिन सरकार दरंगे हुए लोग हैरान थे मियां माह रमजान शरीफ दे रोजे फर्ज हैं उन्हें दा भी इतनी अजर काई नहीं इतना नफली रोजे इन्हें दा क्यों इतनी सवाब है कामिला दिन यार थिया ता करीम और थोड़ी की मजदूरी करा ढेर सारा इनाम जाने में तो कौन पूछ सकते हो मेरे